Jeffrey. سلام امیر صاحب سنگ چل دے خیر دے احسان اللہ خان بھائی دا آسٹریا کی السلام علیکم صاحب وعلیکم السلام سلام علیکم میں خرفکان در توقع ہوں میر صاحب سنگ اے اجی صاحب خیر دے تھینک یو احسان بھائی فیاض میاں السلام علیکم واپس آ گئے کہ نہیں سنا تو تھا 28 کو واپس آ رہے ہیں اچھا شکر ہے آپ آگے واپس ابھی مزہ آئے گا جی السلام علیکم منصور بھائی ہاں جگہ دیکھو ماشاء اللہ مزیدار کو دیکھو ہماری لائیو ویڈیو پہ وہ کتا سٹول مر گرو سر شیئر کو جیفری واٹ از دا نیم اگین آف دس پلیس ہالسٹاد دازے دے ہالسٹاد آسٹریا کی دے بس سار چې کوم ویډیو هغه سالسبورګو آسٹریا دا بل ځای ته پکې رالو دغه نوم ډېر ګران دی دا کوم شته مہربانی منصور بھائی آؤ ان شاء اللہ انجوائے کرو گے غرونه واسه پوری واوره پرته ده سنو از ستیل دیر آن دی ماونتینز Yeah.
Jeffrey. That's why cool. Hope everyone enjoy it, and I will take a leave now because I need to enjoy myself. Thank you, take care, and see you the next time.